مرگی دا دورہ ہے، آخری تکلیف دی حالت، بے بسی دی حالت ہے. انہیں یہ نہیں کیا میں اپنے خامد نہ مشورہ کر لاں، بچیاں نہ مشورہ کر لاں. اچھا اللہ دے نبی 2 دن دا وقت دے دیو. کہنے لگے اللہ دے نبی جے مقابلہ شفا دا آخرت نالے گواہ ہو جاؤ. مینوں شفا نہیں چاہی دی، مینوں تے آخرت چاہی دیئے. مینوں شفا نہیں چاہی دی، مینوں تے جنت چاہی دیئے. تے نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، لیکن جاندی جاندی نا ایک گل کہہ گئی. کہنے لگے اللہ دے نبی اینی تے گزارش ہے کہ مرگی دا دورہ پیا کرے، اے تے دعا کر دیو نا میرے جسم تو کپڑا نہ ہٹیا کرے. اللہ دے نبی میری غیرت گوارا نہیں جے کر دی. صحابہ کرام بیان کر دے نے اس تو بعد پھر اس عورت نو مرگی دا دورہ پیندا سی، لیکن کدی بھی او دے جسم دا عزا نہیں سی ننگا ہویا، کدی بھی او دے جسم تو کپڑا نہیں سی ہٹیا. تے انجو عورت جایا کر دی سی. صحابہ فرمایا کر دے سنا ویکھ لو اللہ دی زمین تے چل دی پھر دی اللہ پاک دی جنت دی مہمان ہے. لوگوں میں دسنا ہے چاہنا دنیا غربت اندر بھی گزر جائے گی. ایسا میرے ویکھیو دنیا غربت اندر بھی گزر جائے گی، دنیا تکیاں اندر بھی گزر جائے گی، اویر دنیا بیماری اندر بھی گزر جائے گی، سائیکل تے بھی گزر جائے گی. پر میرے بیٹا والآخرۃ خیر و ابقا، آخرت ہمیشہ باقی رہنی ہوں، انہیں ختم نہیں ہوں. بلکہ میں حدیث پڑھ رہا تھا، نبی پاک نے فرمایا موت نو بھی موت آئے گی. اس طرح نا مینڈے دی شکل اندر جنت جہنم دے درمیان ایک پل تے لے آ کے مینڈے دی شکل اندر موت نو بھی چھری پھر جائے گی، موت نو بھی موت آئے گی. پیغمبر فرماندے نے جڑے جنتی ہون گے نا انہاں واسطے اے دے نالوں زیادہ خوشی والی خبر ہی کوئی نہیں ہوئے گی، تے جڑے نافرمان جہنمی ہون گے انہاں لئی اس تو بد کے غمی والی خبر کوئی نہیں ہوئے گی. بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا. فرمایا دنیا ہر ویلے دنیا اگے رکھ کے فیصلہ کرنا ہے، آخرت بہتر بھی ہے تے ہمیشہ رہن والی بھی ہے. غربت آ جائے تے پھر یار غریب ہونے دا مطلب یہ تے نہیں نا کہ بندہ نماز دا ترجمہ ہی نہ پڑھے. یار غریب ہونے دا یہ تے مطلب نہیں نا کہ بندہ صف اول اندر نماز ہی نہ پڑھے. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین اللہ نے مال دیتا ہے تو انہاں آخرت بنائی. صحابہ اکرام رضوان اللہ علیہ فقر و فاقے دی زندگی گزاری تھی انہاں آخرت بنائی. نبی پاک علیہ السلام دے صحابہ غزوہ خندق میں پیا پڑھدا سا تے صحابہ نے بھی اپنے پیٹ نہ پتھر بننے نے، نبی علیہ السلام نے غالباً 2 بننے نے. تے نبی علیہ السلام نے ویکھیا نا کہ صحابہ فقر و فاقے دی آخری حالت اندر نے، کتے ہمت نہ ہار جان. اے نبی علیہ السلام نے سبق یاد دلایا، اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر للانصار والمہاجرہ. آپ نے فرمایا صحابہ دنیا دی کمی دی وجہ تو دل تھوڑا نہ کرے آجے. اللہم لا عیش الا عیش الآخرہ، اصل جینا تے اللہ دی جنت دا جینا ہے، اصل جینا تے آخرت دا جینا ہے. اللہ میرے انصار نو معاف کر دے، اللہ میرے مہاجر صحابہ نو معاف کر دے. لوگوں ٹبران دے ٹبر خانداناں دے خاندان اے نہیں ویندا کہ اے پوسٹ لواں گا تے آخرت برباد ہو جائے گی، آ مال لواں گا تے آخرت برباد ہو جائے گی، آ قدم اٹھاواں گا تے قبر میری کاڑی ہو جائے گی. نہیں ویندا کہ اے قدم اٹھاواں گا تے آخرت میری داؤ تے لگ جائے گی. اور لوگوں جنہ دا سی کلمہ پڑھیا ہے، ایک میں تانوں واقعہ سنانا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک آدمی آیا دیہات اندروں. انہیں جدوں نبی علیہ السلام دا کردار ماحول ویکھیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. تے حاجی صاحب کہنے لگا اللہ دے نبی ہن میں پنڈ واپس نہیں جانا، باقی زندگی میں مدینے جی بسر کرنی ہے. تے انہیں چونکہ گھر بار در سارا کچھ دین واسطے چھڑ دیتا. آپ نے فرمایا صحابہ ایدہ خیال کرے آجے، ایدہ دھیان کرے آجے تے ایدی خدمت کرے آجے. جڑے کوئی سوکھے صحابی سن نا ادھر ویکھو اپنے گھر لے گئے، خدمت کر دے رہے، محبتاں کر دے رہے. نبی علیہ السلام کو نا مال غنیمت آیا یا مال فہ آیا تے نبی علیہ السلام نے صحابہ چ مال تقسیم کیتا. تے تھوڑا جہا مال نبی پاک نے فرمایا وہ جڑا درویش پنڈوں آیا سی نا تے فلاں جگہ تے رہندا ہے فلاں صحابہ دے کول، اے حصہ انہوں جا کے پہنچا دے آجے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وہ دا حصہ بعض صحابہ دے ہاتھوں دے تک پہنچا دیتا. 4 جیڈی والیو جدوں دے تک حصہ پہنچیا نا ادھر ویکھو وہ حصہ کلن والے اللہ دے نبی نے
تے حصہ لے کے جان والے اینا ٹکیاں دی خاطر نہیں نہ تینوں نماز دا موقع ملیا، اس پوسٹ دی خاطر، جاب دی خاطر، دولت دی خاطر بیٹا نماز دا ترجمہ نہیں نہ پڑھ سکیا۔ اگر کوئی بندہ تہجد نہیں پڑھدا، اشراق نہیں پڑھدا، وتر نہیں پڑھدا، روزانہ پارا نہیں پڑھدا، ادھا پارا نہیں پڑھدا، وہ جے 30 سپاریاں جو ایک سپارہ بھی حفظ نہیں کیتا، 70 سال دا ہو گئے ہیں، 60 سال دا ہو گئے ہیں، 50 سال دا ہو گئے ہیں، تے پھر تو آخرت تے دنیا نو ترجیح دے کے زندگی بسر کر رہے ہیں نا، اور اس تو علاوہ اگر کوئی وجہ تے بیان کر۔ شیخ صاحب جی ویل نہیں ملدا، اور پتر قیامت والے دن پتہ لگے گا۔ اسی تے دنیا دی خاطر آخرت برباد کر بیٹھے، ادھر حق حلال دا مال، ادھر ویکھو اینجود کو پہنچیا، وہ کہ حالانکہ سے یونیورسٹی دا پڑھیا نہیں، اسی دے سیانے بھی بڑے، ادھر ویکھو ڈگریاں بھی بڑیاں، چلاک بھی بڑے، پھر بھی ظلم کری جا رہے ہیں، حرام کھائی جا رہے ہیں، ادھر ویکھو آخرت برباد کری جا رہے ہیں۔ وہ نواں مسلمان ہویا جو مال گیا، کہنے لگا کتھوں آیا؟ انہاں کہا نبی علیہ السلام نے تیرا حصہ کلیا ہے۔ حضرت جی انجو نے مال پھڑیا ہے، چلدا چلدا آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آ گیا، آگے کہنے لگا اللہ دے نبی علیہ السلام جی کی کلیا جے؟ آپ نے فرمایا یار مال غنیمت آیا سی، ونڈی پائی، سارے انہوں دیتا تے تیرا بھی حصہ نکل آیا۔ تے اگوں بول کے کہنے لگا اے جے والآخرت خیر و ابقا، اگوں بول کے کہنے لگا اللہ دے نبی اس تکلف دی کی لوڑ پئی سی، اس مال دی کی لوڑ پئی سی، میں کوئی اس مال واسطے تے کلمہ نہیں پڑھیا، میں کوئی نہ چھلڑاں واسطے تے کلمہ نہیں پڑھیا، تے نال انجا اپنے گلے والی اشارہ کر کے پتہ کی آندا ہے اللہ دے نبی میں تے کلمہ اس لیے پڑھیا ہے، اللہ دی توحید نو اس واسطے منیا ہے، میرے گاٹے تے آ کے تیر لگے تے میں فوری اللہ پاک دی جنت دا مہمان بن جاواں۔ اور پتر تو توحید پرستے تو کی کیتا ہے سوائے ٹک ٹاک دی عیاشی دے؟ اور بیٹا تو بھی توحید پرست نوجوان ہے، سوائے خریبان دے مذاق اڑان دے کیتا کی ہوں؟ بیٹا تو بھی توحید پرست نوجوان ہے، سوائے بڑھے ماں باپ نو پریشان کرن دے بیٹا تیرا کردار کی ہے؟ کلمہ انہیں بھی پڑھے ہے، اے بھی توحید پرستے آندہ اللہ دے نبی اللہ دے پیغمبر نو کہہ رہے ہیں اللہ دے نبی اینو آندے جے غنى نفس، اینو کہندے دے دل دا مالدار ہونا، جڑے چھلڑا واسطے ٹکیاں واسطے دولتاں واسطے زندگی بسر کر رہے ہیں، دنیا بھی برباد آخرت بھی برباد۔ اور نبی علیہ السلام دی انہیں ایک حدیث یاد آئی ہے، آپ نے فرمایا جے بندہ دنیا نو پچھے سٹ کے آخرت اگے کرے نا، اللہ پاک کو دی دنیا دے سارے وگڑے تگڑے معاملے سوار کے اللہ پاک کو دے رزق اندر برکت نازل کر دیتا۔ تر فرمایا انہوں قبر دا کوئی حیا نہیں، آندہ ویکھی جائے گی۔ بلکہ آجی صاحب میں ایک بندے نو سنیا پتہ کی آندہ ہے؟ آندہ میں تے حرام کھانا، میں تے ظلم کرنا، منوں کوئی نہیں فرق پہندہ۔ تھوڑا جب منوں بول کے دسیو کی آندہ ہے مینوں، میں کہا پتر اجے فرق پہنے والا دن نہیں آیا، اجے یوم الفرقان نہیں آیا، یوم التغابن نہیں آیا، ورنہ پوچھ حضرت دے کولوں اللہ فرماندے نے لواحۃ للبشر نزاعۃ للشوا، تو حرام کھا کے ظلم کر کے پہنا دا حق مار کے بڑھے ماں باپ نو ذلیل کر کے سود کھا کے کفر کر کے کہنا مینوں فرق نہیں پیندا، اللہ فرماندے نے فرق پہنے والا دن نہیں آیا، جدن فرق پہنے والا دن آئے گا نا تیری چمڑی میں ساڑ کے رکھ دیاں گا، تے جویں کولیاں تے کباب بھن دے ہو نا، اللہ فرماندے نے میں تیری ٹکا بوٹی کر کے رکھ دیاں۔ اے جنگل دا قانون نہیں کہ حرام زدگیاں کرنا لے، زنا کرنا لے، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرنا لے، پہنا دے حق مارنا لے، اور صف اول تے بہ کے اپنے رب دے سامنے رون والے آفا نجعل المسلمین کالمجرمین ما لکم کیف تحکمون۔ اللہ تعالیٰ فرماندے نے میرے بارے اہو جیاں گلاں کر دے ہو کہ میں نیکاں نو تے ظالماں نو ایک صف تے اکٹھیاں کر داں گا۔ اللہ دے نبی اینا گلاں لی دے کلمہ نہیں پڑھیا۔ اور بیٹھے ہو ادھر ویکھو میرا وس چلے تو میں ہر جمعے تواڈے پنڈ آواں، لیکن اللہ نے مصروفیت ہی یہو جی بنائی ہے۔ اج میں تانوں اینی گل کہنی ہے، جے ترجمہ کلاس اندر 20 بندے بیٹھے دے ہو نا، اج 40 ہونے چاہیے۔ جے 40 بہندے ہو نا،
اج 80 ہونے چاہیے نے. سونی جی آمین کہو. اللہ ساڈی ترجمہ کلاس دی رونق دوبالا فرما. سارے بولو اللہ ترجمہ کلاس دی رونق دوبالا فرما. ویسے یار آپس دی گل ہے میرے ال ویکھ ہور دنیا دا غلبہ کی ہے جے تینوں 30 سپارے نہیں تینوں ایک سپارے دا بھی ترجمہ نہیں ہوندا. ہور دنیا دی ہرس کی ہے, دنیا دی حوث کی ہے. کم از کم مرن تو پہلے سورہ رحمان دا ہی ترجمہ پڑھ لے, سورہ دہر دا ترجمہ پڑھ لے, سورہ واقعہ دا ترجمہ پڑھ لے. زبان دے بولنا بھی آخرت برباد کرنا ہے, ٹکیا پیچھے بھی آخرت برباد کرنا ہے. اب بیٹا والدین کمزور بہنا بھائیاں نا ظالمانہ اپنا رویہ رکھ کے بھی آخرت برباد کرنا ہے. غصہ نہ کری, نریاں ٹکرانا گل نہیں بننی. غصہ نہ کری, میری داڑھی نے تینوں نہیں بخشوانا. غصہ نہ کری, میری ٹوپی تیرے کام نہیں آنی. جے تیری زبان تلوار دا کام کرے اور تیرے دل دے اندر بغض, حسد, کینہ اور اس طرح دیاں برائیاں موجود نے, مت سمجھ کے تیرے سجدے تیرے لی بخشش دا باعث بنن گے. دعا میں کرنا سونی جی آمین کہو. اللہ جے نمازی بنا دیتا ہی تے حلال کھان والا با کردار بھی بنا دے. اچھی بولو اللہ حلال کھان والا با کردار بھی بنا دے. اللہ دے نبی انہاں گلاں لئی کلمہ نہیں پڑھیا. میں تے چاہنا گاٹے جے تیر لگے تے اللہ دی جنت جاواں. آپ نے پتا کی فرمایا حضرت؟ آپ فرمایا اچھا جے سچا ہوئیں گا تے اللہ تعالیٰ تینوں تیرے گمان دے مطابق ہی عطا کرے گا. سچا ہوئیں گا تے انجی ہوئے گا. یار واقعہ مختصر کرام 5 منٹ رہ گئے. خیر ایک جنگ ہوئی, وہ صحابی دیہاتی اتھے ٹر گئے, شہید ہو گئے. اللہ اکبر. تے اینج نبی علیہ السلام دے کول انہاں دی میت نو اٹھایا ہے تے صحابہ لے کے نبی علیہ السلام دی بارگاہ چاہ گئے. میں صحیح سند نہ غالباً ابو داؤد اندر پڑھ رہا سا. صحابی نو لے کے آئے تے نبی علیہ السلام نے فرمایا او میرے صحابہ ویکھ لو جے ہو جیاں نیتاں او ہو جیاں مراداں, جے ہو جیا جذبہ لے کے آخرت دا مسلمان ہویا سی, اللہ پاک نے نو شہادت دا درجہ دے کے تے آخرت دا مہمان بنا دیتا ہے. میں نو حدیث میں پرانی پڑھی ہے, اچانک یاد آئی ہے, میں نو لگدا ہے پھر نبی علیہ السلام نے غالباً اپنا کرتا اتاریا یا اپنی چادر اتاری, خود نبی علیہ السلام نے قبر دے اندر اتاریا. ہن سبحان اللہ کہ وہ گل سمجھ آئی. آپ نے فرمایا اے میرے اللہ اے دی شہادت دی گواہی میں دینا, اللہ میرے صحابی نو معاف کر دے. بل تؤثرون الحیات الدنیا. مدارس اجڑ گئے جے, مسجداں اجڑ گئیاں جے. کنے نمازی نے فجر دے ٹائم جیڑے بابے فجر دے ٹائم مسجد آ کے نماز پڑھتے ہیں, جوانوں غصہ نہ کرے ہو, انہاں نو ویلا سمجھ دیو نا, بیوقوف سمجھ دیو نا. تہاڈے کاغذاں وچ انہاں بابیاں نو کوئی عقل موت نہیں نا, کیونکہ بیٹا تہاڈے کو ڈگریاں زیادہ نے, تہاڈیاں پوسٹاں وڈیاں نے, تہاڈے کو پیسے زیادہ نے, بیٹا گلاں زیادہ کرنیاں تہانوں آندیاں. اے بیوقوف نے نا بابے جڑے فجر ٹائم آندے نے. جیڑا بندہ فجر اپنے بستر تے برباد کر رہا ہے, 4 GD والے ہو, اور دنیا نو آخرت تے ترجیح دے رہے ہیں. حاجی صاحب نبی پاک علیہ السلام دی حدیث ہے, آپ نے فرمایا سورج نکل آیا, انہیں فجر دی نماز نہیں پڑھی. آپ نے فرمایا ایڈا گندا بندہ ہے, اے دے کناں چ شیطان نے پیشاب کر دیتا ہے. ہن جیڑا بندہ روزانہ شیطان کولوں پیشاب کروائے, ادھر دیکھو کڈا گندا انسان ہوئے گا. چلو حاجی صاحب ہویا کوئی سال چ ایک واری انسان ہے, کوئی اگا پیچھا ہو جاندہ بندے کولوں. سونی جی آمین کہو جے دل کردہ جی اللہ زندگی دی آخری فجر بھی با جماعت پڑھن دی توفیق دیں. لگدا ناراض ہو گئے, تسی تو سننا چاہتے ہو میرے کولوں شعر ہے تے تسی کہنی چاہتے ہو سبحان اللہ, گل ہو گئی الٹ. اللہ زندگی دی آخری فجر بھی با جماعت پڑھن دی توفیق دیں. اللہ دی عزت دی قسم ہے دوستو, کاش میرا سینہ چاک کر کے دیکھو جدوں میں دیکھنا نا توحید پرست نوجوان چند ٹکیاں دی خاطر غیرت دا سودا کردہ ہے, چند ٹکیاں دی خاطر حرام دا سودا کردہ ہے, چند ٹکیاں دی خاطر انہیں ماں نو اگے لایا, بھرا نو اگے لایا. چند دن پہلے میرے کو ایک کیس آیا, مینوں بابا پتہ کی کہے, شیخ صاحب 200 روپیہ دی بل دی خاطر ہر مہینے میرا پتر میرے نال جھگڑا کردہ ہے, یہ 200 روپیہ تسی دے دیا کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. آخرت بہتر جے. ادھر دیکھو لٹاؤ لٹو نہیں, دوو کھوو نہیں, جتھے جتھے رہندے ہو نا
آخرت بناؤ آخرت بناؤ آخرت بناؤ اپنی تنہائی چ آخرت بناؤ یاراں چ بیٹھے ہو آخرت بناؤ ادھر دیکھو کسی نو چڈو نہیں سمجھنا کسی نو چکر مکر نہیں دینا کسی نال منافقت نہیں کرنی بیٹا ایتھے کوئی گل کیتی ہو اوتھے کوئی گل کیتی ہو ایتھے جا کے کوئی گل کیتی ہو تینوں کسی نے مسئلہ نہیں دسیا جڑا منافق ایتھے کوئی گل کرے ایتھے کوئی گل کرے ایتھے آگے کوئی گل کرے فرمایا جے دیاں دنیا تے دو زباناں ہون گیاں آخرت والے دن اس منافق دیاں اگ دیاں دو زباناں ہون گیاں شیخ محترم انی منافقت لوگاں جو کٹ کٹ کے بھری ہے نا ایڈے کالے منافق نے میں کہنا توے دا تھلا اینا کالا نہیں جماعتی دے بارے اپنے دل چ ویر چکی پھر دے جماعتی دا مذاق اڑاندا ہے جماعتی دی تکلیف تے خوشی محسوس کردا ہے بیٹا کسے نو ڈگ کے یا کسے نو دیکھ کے اگر خوشی محسوس کرنا ہے نا تے تو انسانی شکل اندر کہ جانور ہے فرمایا بل تو اسرون الحیا اے سارا کچھ دنیا دی ہرس واسطے کرنا ہے نا دنیا دی جھوٹی عزت واسطے کرنا ہے نا ورنہ جڑے آخرت دے مہمان نے آخری گل سنو نماز ختم کرا انج نبی علیہ السلام کو کسی صحابی کھڑے آپ نے فرمایا او صحابہ میرے لئے بیکھیو دوڑو جنت وال جنت تو اڈا انتظار کر رہی ہے ایک صحابی نا بابا جی کھجوراں کھا رہے سن تے آپ نے فرمایا انہیں کہا اللہ دے نبی جی میں شہید ہو جاں تے فوری جنت ملے گی فرمایا فوری ملے گی چک کے کھجوراں سٹیاں آندہ پھر کھجوراں ایتھے کی کھانیاں نے کھجوراں اللہ دی جنت جا کے کھانے